غیر قانونی طور دے اتنے بھارت تے زیر قبضہ جموں کشمیر دے ضلع کشتواڑ دے ایک گرام وچ جانا بیگم نامی ایک بزرگ خاتون دا دلخراش واقعہ سامنے آیا ہے۔ انہاں دی آخری خواہش سی کہ وہ اپنے پتر ریاض احمد کو گھر وچ دیکھنا چاہندی سی، مگر اس دی یہ خواہش پوری نہیں ہو سکی۔ ریاض احمد بھارتی فوج دے لگاتار چھاپاں، پریشان کیتے جانے اور دباؤ دی وجہ دے تنگ آ کے گھر چھوڑ کے روپوش ہوئے ہیں۔ والدین دی شدید خواہش اور انہاں دے بار بار اظہار دے باوجود وہ واپس نہ آ سکیا، ادھر تک کہ جانا بیگم فوت ہو گئی اور پتر اس دے جنازے وچ بھی شرکت نہیں کر سکیا۔ اسانیہ کشمیر وچ بھارتی قبضے دے انسانی حقوق اور والدین دی نہ ختم ہونے والی اذیت دی عکاسی کرتا ہے۔ جانا بیگم دا سانیہ اس تلخ حقیقت کو بے نقاب کر رہا ہے کہ جابرانہ بھارتی تسلط دی وجہ تے کشمیری عوام کس طرح زندگی گزارنے دوتے مجبور ہے۔ ادھر ریاستی جبر صرف سیاسی حقوق دی پامالی تک محدود نہیں ہے، بلکہ ایک خاندانی رشتہ، انسانی جذبات اور سماجی اقدار کو بھی بری طرح پامال کر رہا ہے۔ مسلسل فوجی چھاپے، بلا جواز گرفتاریاں اور پریشانی دے حالات کشمیری نوجوانوں کو اپنے ہی گھراں تھے دور ہونے دوتے مجبور کر رہے ہیں، جس دا سب دے زیادہ درد ماما کو ہوندا ہے۔ جانا بیگم جیسی کئی ماما اپنے بچوں دے انتظار وچ بیماری، صدمے اور بے بسی دے عالم وچ اس دنیا تے رخصت ہو جلدی ہیں۔ پتر دا ماں دے جنازے وچ شریک نہ ہونا اس گل دی علامت ہے کہ کشمیر وچ خوف دی فضا برقرار ہے، جدھر محبت، ماں دی دعا اور آخری دیدار بھی جرم بن چکیا ہے۔ یہ واقعہ واضح کرتا ہے کہ بھارتی قبضہ کشمیریاں دے نہ صرف آزادی بلکہ جینے دا حق بھی انہاں کولوں کھس رہی ہے۔ اس سانیہ عالمی برادری دے واسطے ایک پیغام ہے کہ کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں محض اعداد و شمار نہیں بلکہ حقیقی انسانی المیہ ہے۔ جب تک اس جبر دا خاتمہ نہیں ہوندا، کشمیری عوام اسی طرح اپنے پیاریاں تھے دور اور انسانی بنیادی حقوق تھے محروم رہ سن۔